پانی بند کر دیتا گیا، کھانا بھی بند کر دیتا گیا۔ حسین دے خیمے جب پانی بھی کوئی نہیں، کھانا بھی کوئی نہیں، نماز بھی ہے، تلاوت بھی جاری ہے، نماز بھی جاری ہے۔ اس آور صبر دیاں تلقینہ کری جا رہے تے سیدہ زینب پیر دا چہرہ ویکھی جا رہی ہیں۔ جیوں جو رات گزر دی جا رہی، زینب دا کلیجہ کمدا جا رہا ہے۔ جڑے ویلے سویر دی پو پھٹ دی ہے، سیدہ زینب آسمان ول ویکھدیاں نے تے رو کے فرمادیاں نے شالا رات محرم والی اسے بریاں دی تھی وے، رات مکینا دن چڑھے اجے، میرا ویر جدا نہ تھی وے۔ نوجوان جڑے ویلے فجر دی نماز دا ویلا ہویا، امام علی مقام نے فرمایا اکبر پترا اذان پڑھ، اکبر نے ریت ٹپے تے کھلو کی اذان پڑھی۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ نے نماز پڑھاویں لگے۔ ادھر یزید دی فوج دا سپہ سالار جدا نام ہر نے ویکھیا، امام حسین نماز پڑھاویں لگے، جماعت کران لگے۔ انہوں خیال آیا سنیا جے میں کلیاں پڑھا ہندی نہیں، جے سنیا تیرے پیچھے نماز پڑھ لئی، کیونکہ وقت امام تو ہے، جے تیرے پیچھے پڑھ لوا پھر حق ادا کرنا پینا ہے۔ بڑی دیر تک ہر سوچ دے رہے۔ امام علی مقام نے جڑے ویلے کی رات کر کے رکوع کیتا، ہر نے دوڑ کے امام علی مقام دے پیچھے نماز دی نیت کر لئی۔ جڑے ویلے میرے امام نے سلام پھیریا، فرمایا بہن زینب تو کہندی سے نکی میں جنگل جو ڈیرے لان لگا، فرمایا زینب ویکھی میں اس جنگل چنج دے منگل لگا جاواں گا، ایتھے اکبر دین اذان دا صدقہ قیامت تک اذان ہودیاں رہن گیاں، ایتھے انج دا سجدہ کر جاواں گا، ایتھے قیامت تک نمازاں پڑھیاں جاندیاں رہن گیاں۔ میرا نانا سن جوڑے عرشہ تو گزر گیا، انہیں عرش مولا بنا گیا، میں سر کٹا کے گزر جاواں گا، انہوں قیامت تک کربلا مولا بنا جاواں گا۔ نوجوانوں جڑ ویلے ہر نے نماز پڑھ لئی، میرے امام نے فرمایا ہر کی ہویا، عرض کیتی سونیا جے کلاں پڑھیا ہوندی نہیں، کیونکہ وقت دا امام موجود ہے، ہن تیرے پیچھے پڑھ بیٹھا حق ادا کرنا پوے گا۔ یزید دی فوج دے سپہ سالار نے یزید دی فوج چھڑی آ کے حسین دی فوج وچ کھلو گیا، یزید دی فوج دا مورال ڈاؤن ہو گیا۔ نوجوانوں فجر تو بعد جے نکا دے رہا ہے، امام حسین نے فرمایا اکبر پترا آ جا، تو میری فوج دا سپہ سالار ہے، جا کے ذرا میدان جہاد معائنہ کر کے آئے۔ علی اکبر شہزادہ کے تھوڑی دیر دے بعد دوندروں دے آیا کہ بابا نو جپا ماریا، فرمایا بیٹا علی اکبر کی آیا، عرض کی تھی بابا میں جڑے ویلے کربلا دے میدان گیا، میں بیکھے آئے کمائی وڈیری ہے، انہیں چٹی رنگ دی چادر اپنے سرے ایک دستے لئی ہے، نلے اپنے دوپٹے نال کربلا دی ریت صاف کر دی ہے، نلے مائی بڑے دردان نال روندی ہے۔ میں پوچھے اما جی کون ہو؟ مائی نے کوئی جواب نہیں دیتا، درد نہ روئی جا رہی۔ عرض کی تھی بابا او مائی ایڈے درد نال روئی، او دا رونا سن کے میری چیخیں نکل گئیاں۔ امام حسین پتر نو سینے لگا کے رو پے، فرمایا اکبر پترا پتہ مائی کون ہے؟ عرض کی تھی ادھور میں نو نہیں پتا، فرمایا تیری دادی میری ماں فاطمہ آئی ہے۔ عرض کی تھی بابا دادی جان کدھر آئیاں نے؟ فرمایا جدو مدینے اٹھریا سا اماں نے وعدہ کیتا سی پترا جدو گھوڑے تو تیر تے تلوارا کھا کے زمین والے آویں گا، پترا میں فاطمہ وعدہ کرنی ہے تھلے فاطمہ دی جولی ہوئے گی۔ فرمایا میری ماں آئی ہے، آج جڑے ویلے سویر دا سویرا چڑھے گا، پتہ سی میرے پتریاں نے میرے دوتریاں نے میرے پتران نے تیران تے تلوارا تے نے دیکھا کے زخمیوں کے جڑے گھوڑیاں تو زمین تے ڈگنے، میری ماں صفائی کر دی ہے، کوئی روڑا میرے حسین دے زخم چنا چب جاوے، میری ماں اپنی ممتا دا ثبوت دینے آئی ہے۔ نوجوان باپ مرے سر ننگا ہووے، ویر مرنے کنڈ خالی، ماما باج محمد بخشا، کون کرے رکھوالی۔
علی مقام سویر دا جدوں سویرا طلوع ہویا نا یزیدیاں دا بار بار تقاضا ہے کہ حسین بیعت کریے جنگ کر تمام حجت واسطے آپ نے کو خطبہ کربلا دے میدان چ ارشاد فرمایا یزیدیاں ول چہرے انور کر کے آپ نے فرمایا میں اوہی حسین ہاں جڑا نبی دے موڈیاں تے کھڑیا میں اوہی حسین ہاں جدے بارے اللہ نے قرآن دیاں آیتاں نازل فرمائیاں میں اوہی حسین ہاں جڑا تہاڈے تے اپنے نبی دا دوترا ہاں فرمایا میں اس واسطے تہانوں یہ ساریاں گلاں سنا رہا کہ قیامت نو میں اپنے نانا دی بارگاہ چ سچا ہو جاواں اتمام حجت واسطے کہ نانا جی میں تے اپنا تعارف کرا دیتا سی انہاں محمد دے دوترے دی قدر نہیں کی فرمایا مینوں پتہ ہے کہ تسی یزیدی ہو تہاڈے دل سخت نے پتھر نہ لو گے مگر میں نانے دی بارگاہ چ سچا ہونا چاہنا یزیدی ظالم بول کے کہنے لگے حسین تقریر نہ سنا یا بیعت کر یا جنگ لے تیار ہو جا امام حسین آخری ویلے تک ایک کوشش کی تھی کہ جنگ نہ ہو گئے کہ میرے نبی دا کلمہ پڑھ دینے میرے خون دے نال انہاں دے ہاتھ رنگین ہو گئے قیامت نو دوزخ وچ چلے جان گے آخری ویلے تک آپ نے کوشش کی تھی کہ جنگ نہ ہو گئے مگر جہڑیاں شرطاں تے امام حسین نو منانا چاہتے سن او امام علی مقام نو قبول نہیں سودا نہیں کیتا میرے امام نے حاضرین موتی سمجھو تے جنگ دا ویلا قریب آیا تے اوہی یزیدی فوج دا سپہ سالار جدا نام حضرت ہور دا مانا آزاد ہور دا مانا آزاد وہ کتنا کو طاقتور ہوئے گا جنہوں یزید نے اپنی فوج دا سپہ سالار بنایا سے یار جڑی فوج دا سپہ سالار ہی دوسری فوج نہ مل جاوے وہ فوج دے اپنے پلے کی رہ جاوے اور تے یزید ہی فوج دا سپہ سالار سی پر جدو حسین والا آیا نا تے یزیدی فوج نو خیال آیا کہ تا ساڑا سپہ سالار طاقت بھی زیادہ ہے تجربے بھی زیادہ ہے جدو جنگ دا آغاز ہومن لگا تے طریقہ کار جنگ دا اے ہوتا سی کہ ایک فوجی دونہ سائیڈ تو آندھے تے جنگ کر دے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جدو جنگ دا آغاز ہویا نا تے آپ دی بارگاہ چہور نے آکے عرض کی تیلا جو پالا اللہ نے قرآن مجید چ فرمایا یوم ندعو کل اناس بامامہم قیامت نو ہر ایک نو اپنے امام دے نال آواز دیتی جاوے گی تے ہر کوئی اپنے امام نہ لاوے گا تے نماز لاج پالا تیرے پیچھے پڑی ہے میرا امام یزید نہیں تو ہے تے میرا دل کردہ قیامت نو تیرے نال اٹھا تیری امامت جو سونیا میں قیامت دے محشر دے میدان چ جدو اللہ دی آواز آوے تے میں جاواں تے عرض کی تھی حضور میں نے اجازت دیو تے سب تو پہلے میں نہ جاواں امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے تھوڑی دیر پسو پیش کی تھی مگر ہور نے تر لئی جدا کیتا گرامی قدر حضرات ہور نے قدم پکڑے تے عرض کی تھی سونیا میں قیامت دے دن رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شفاعت دا امیدواراں حضرت رضی اللہ تعالیٰ عنہ نے امام علی مقام دے قدم پڑے نالی عرض کی تھی سونیا کیا پیش کروں تجھے کو کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے مل کے سارے پڑھیے یہ دل بھی تمہارا میرا ایمان ہے اسی حسین امامہ دے پتر آؤ اسی بھی کدے کربلا دے میدان چھیوں دے کہ اسا بھی حسین یہ عرض کرنا سی یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی نہ اجنا کرو ہاتھ چکے میرے نال پڑھو یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے
نوجوانوں حضرت ہور جڑے ویلے میدان دے اندر آئے یزیدیاں دے سراں نوں اڑاندے لگے جا رہے نے اچانک جڑے ویلے ہور دے آ کے سینے دے اندر تیر لگے آئے تے عرض کیتی سونیا مینوں سنبھالے آ جے رب ہی لکھدا میرے امام دوڑ کے کربلا دے میدان وچ آئے اس ویلے ہورے آخری سانساں پہ لیندے نے امام نے ہور نوں سینے دے نال لگایا او دا سر گودی دی اندر رکھیا تے متھا چوم کے فرمان لگے تیری ماں نے تیرا نام ہور رکھیا ہے فرمایا تو پیدا بھی آزاد ہویا سے اج بھی آزاد ہے میں وعدہ کرنا حسین تو مر چلے ہیں نہ قیامت نو تینوں دوزخ تو بھی آزادی لے دیواں گا فرمایا جا تو دوزخ تو بھی آزاد ہے کہ کربلا دے میدان دا پہلا شہید ہے